شریف دے کول ہی پیر بہادر شاہ دی بھینی اجے بھی مشہور ہے، او آپ دے والد گرامیوں دا نا سید عبداللہ شاہ سی نا، ملتان شریف آپ نو پڑھان واسطے لے جان لگے تے حضرت سلطان بہو آپ دا پیار بڑا سی، آپ فرماتے نے چلو کولوں دی پیر بہو کلو کہ نا ملتان لنگ جا، پیدل دا دور سے نا بھئی ادھروں نکلے تے وچوں چناہ دے رستے دربار سلطان بہو او تو وچوں مظفر گڑھ کراس کر کے تے پھر اگاں ملتان۔ جناب اس انداز نال آپ نے سفر کیتا، اتھے ایک ہفتہ رہے حضرت سلطان بہو کول تے حضرت سلطان بہو نا مزار دے وچوں نکل کے نا تے پیر بہادر علی شاہ صاحب نے فرماندے نے جوانا کتے چلے ہیں؟ انہوں نے کہا جی ابا منوں نا درسچ پڑھان واسطے ملتان لے چلے ہیں۔ آپ ہس کے فرمایا تو اس درسچ پڑھنا کہ ساڑھے درسچ پڑھنا؟ تو اس درسچ پڑھنا ہے کہ ساڑھے او تو نبی دا بھوا ہے نا۔ حضور علیہ السلام نے تی ابی رہرہ نو انج پڑھایا نا۔ حضرت سلطان بہو مزار چو بننے نکلک سے منڈے نو پیر بہادر شاہ سونا بڑا سی سید ویک کے تے کہندے نے او جوانا کتھے چلے ہیں؟ 8-12 سال دی عمر سی ساری، ویک کے نا تے انج تک کے کہنے لگے جی میں ملتان چلیا منو ابا اتھے درسچ داخل کرنے لگا ہے۔ آپ نے فرمایا بھی تم ملتان درسچ پڑھنا کہ ساڑھے چ پڑھنا ہے؟ اگو بچے سان ویک کے کہنے لگے جی میں تے پڑھنا ہی ہے نا، پاویں اتھے پڑھا دیو تے پاویں اتھے پڑھا دیو۔ حضرت سلطان بہو نے فرمایا اٹھ پھر اتاں، او اٹھے تے سینے نہ لا کے جدو لگے نا جان تے پوچھ لیا حضور تسی کون؟ فرمایا باہو فقیر میں نوی کہنے لیں۔ آپ نے پھڑ کے جدو سینے نہ لایا نا تے جننے علوم سنظاری اور باطنی آپ نے سینے نہ لا کے عطا کر دیتے۔ ہن استاد دے کول چھڑ کے ابا جی آگے ملتان او جڑی کتاب رکھن سید پڑھی آوے، ہاں نا جڑی کتاب رکھنا سید پڑھی جاوے پھر پڑھی جاوے، جی انہاں کہ قرآن سنا پڑھی جاوے۔ انہاں 15 دن دے بعد نا خط و خطابت دا دور سی ہو دو انہاں خط لکھے شاہ جی اپنا منڈا واپس لے جو، یہ ساڑھے جو گا نہیں جے۔ انہاں آکھا کرے منڈے کیتا کی پیدل دا دور سی، پھر ٹر کے گئے۔ آپ نے فرمایا یار تسا خط لکھ دیتا منو، اللہ دے بندے دسو تے صحیح کی ہویا ہے، اس کی کیتا ہے؟ آؤ ادھر بہادر شاہ اور شاوری آگے پڑھ قرآن، آپ پڑھن لگ پہ جڑی کتاب ترن پڑھن گیا ہوں، جڑی کتاب ترن سید پڑھی آوے۔ ہنو استاد دا نام بھی عبداللہ شاہ سی، او ہس کے نا بہادر شاہ دے ابے نو کہندے نے عبداللہ شاہ مذاق واسطے ساڈے کول رہندے ہی نو۔ اس ویلے آپ نے پوچھا پترا تو کتھے پڑھیا ہے؟ عرض کیتی ابا جی تسی جد 2 دن پرا ہوئے ہیں نا میرے کلو، سلطان بہو قبر چو نکل کے سینے نہ لا کے میں نے پڑھا گیا نا، میں ہوں در سکی سینے نہ لا کے میں نے پڑھا گیا نے۔ میرے پیرے باو امین فرمایا ثابت صدق اتے آئے قدم اگیر آئے تے تائیوں رب لبھی وے خول عقل فکر دی پہلی بیڑی ایتھے پہلے پورے کچی وے ہو ظاہر باطن عین عیانی مینو ہو پیار سنی وے ہو نام فقیر او تینا دا کامل باہو پھر قبر جنا دی جیوے ہو۔ آپ نے قبر مبارک دے وچوں نکل کے پھر پورے 30 سال کنے اچھی بولو 30 سال پیر بہادر شاہ صاحب نے حضرت سلطان بہو دے بوئے تے چاڑو دیتا، اتھے ہی بیٹھے رہے۔ ملتانوں واپس آگئے، ملتانوں واپس آکے نبی کریم علیہ السلام نے مولا علی پاک نو ارشاد فرمایا پیارے علی جی آقا، فرمایا میں تو انہوں یمن دا قاضی بنان لگا، یمن دا
دیکھ میرے آقا دی عطا کنی ہے، عطا کنی ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا اے پیارے علی میں تینوں یمن دا قاضی بنان لگا۔ عرض کیتی آقا قاضی تے تسی بنان لگے ہو، ایک تے مینوں یمنی زبان نہیں آؤندی، اور دوجی گل ہے کہ میری اوائل عمر ہے، قضاء دے مسئلے فیصلے کرنے کو سوکھے نہیں ہوندے، تے آقا میں کس طرح قضاء دے مسئلے بیان کرانگا؟ میری سرکار نے فرمایا پیارے علی مینوں کو پڑھان لگیاں دیر لگنی، جی مینوں کو پڑھان لگیاں دیر لگنی ہے۔ آقا کس طرح؟ دیکھو آج دے دور دی اندر اگر حافظ صاحب کوئی استاد آکھے نا شگرد نو اٹھ کے منزل سنا تے استاد انہوں سینے چ مارے نا تھپڑ تے جڑا ہوندا وہ بھی بھول جاندا۔ کیوں یہ گل ہے یا نہیں؟ بولو، تڑی دا سر نہ لاؤ جواب دیو ہیں۔ او اگر تھپڑ مارے نا استاد تے جڑا پڑھیا پڑھایا نا وہ بھی بھول جانا۔ حضور فرماتے ہیں منوں پڑھانا کوئی مشکل ہے؟ نبی پاک نے سجا ہاتھ نکالیا علی دے سینے تے انج کر کے ماریا۔ علی فرماتے نے محمد دے ہاتھ دیئے برکت ہوئی ہے کہ قبر دی دیوار تک میں ایک فیصلہ بھی غلط دنیا تے کیتا۔ ہن مولا علی دے فیصلے وچوں ایک فیصلہ سن لو جی۔ حضرت سیدنا امیر المومنین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا دورہ خلافت ہے، شران دے وچ دو عورتاں نے بچے دیتے، جڑی پلیٹھی دی عورت سی انہوں اللہ نے بیٹا دیتا، دوسری جڑی عورت سی نا انہوں بچیاں ہوں دیاں سن تے خامد نے آکھیا اگر ہن بچی ہوئی تو میں تینوں چھوڑ دیاں گا۔ انہیں خامد دی ڈر دی وجہ تو نا وہ پلیٹھی والی عورت بے ہوش ہو گئی، او دا بچہ چکیا تے قاری صاحب اپنے نال پا لیا، اپنی بچی چکی تے او دے نال رکھ دیتی۔ جدوں ہوش آئی پاویں پہلے دن دا ہی بچہ ہوئے ماں ہی ہوندی ہے، پاویں پہلے دن دا بھی بچہ ہوئے نا ماں ہی ہوندی ہے۔ ہن جڑے ویلے انہیں ویکھیا وہ بچی روے بچہ بھی روے، اس تو پہلے حضور دے وقت تے ایسا مسئلہ آیا ہی نہیں سی۔ عمر فاروق جا کے مولا علی نو کہندے نے یا علی اس طرح دا معاملہ ہو گیا تے ہن یہ دا فیصلہ کیویں کرنا ہے؟ آپ نے فرمایا قرآن دا حکم دساں یا عقل دا فیصلہ دساں؟ ولیاں دے امام نے فرمایا کہ میں قرآن دا فیصلہ دساں یا؟ آپ نے فرمایا یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین۔ آپ نے فرمایا اولاد دے بارے اللہ نے وصیت فرمائی ہے مرد ہوئے یا عورت ہوئے، فرمایا مرد دا دورا بچی دا تہائی حصہ۔ مولا علی نے فرمایا تھی تے پتر دے خوراک وچ بھی فرق ہے، دعا نو اندر کرو، دعا یا عورتاں دا دودھ چوو، جدا دودھ پارا ہوئے گا یو دا پتر ہوئے گا، جدا ہلکا ہوئے گا یو دی بیٹی ہوئے گی۔ اللہ دے نظام قدرت کے اندر بھی اللہ نے ونڈ رکھی ہے۔ فرمایا مرد دا دودھ بچے دا دودھ پاری ہوئے گا، اے وے قرآن دا فیصلہ، بچے دا دودھ پاری ہوئے گا تے بچی دا دودھ ہلکا ہوئے گا، تے اتھے دورہ ہے اتھے تہائی ہے۔ اللہ نے قانون بھی اس طرح دا بنایا۔ مولا علی فرمایا اے تے میں نا قرآن دا فیصلہ، تے ہون میری سنو عقل دا فیصلہ۔ حضرتوں کیے فرمایا تلوار لو چکو، مارنا نہیں، بچے دے سر تے کھڑے ہو جاؤ، تلوار دا اشارہ کرو، جس ماں دا ہویا وہ تڑپ جائے گی۔
جس ماں دا ہویا تڑ ہو جائے گی، کہن لگی نہ دیو مینوں، ہے تے میرا ہی ہے تے میرا ہی ہے۔ تے شاعر نے اودا رنگ پیش کیتا سکھ پتران دی ڈاڈی، سکھ پتران دی اے ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بخانے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا پیارے ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آقا حکم فرمایا چادر چکو انہوں سینے نال آلو، چادر چکو تے انہوں سینے نال لالو۔ آپ فرماندے نے پھر اس دن تو لے کے قبر دی دیوار تک حضور دا فرمان بھلا نہیں۔ اور حضرت ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ صحابہ دی جماعت چوں ایک ایسی ہستی نے کہ لا تعداد حدیثاں حضرت ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ تو مروی نے، انہاں دے آپ راوی نے۔ میرے آقا صحابہ دا کتنا سونا عقیدہ سی، حضرت قتادہ دی اکھ نکل گئی، مشہور واقعہ ہے۔ آپ دی جدو اکھ نکلی آنا وچ رکھ کے تے ہاتھ تے رکھیا، دربار رسول اچ پہنچے۔ آپ نے فرمایا کی گل ہے؟ عرض کیتی آقا اکھ نکل گئی ہے۔ حضور اپنی موج نال ہی فرمایا اکھ لینی ہے کہ جنت لینی ہے؟ توجہ ہے ذرا، اکھ لینی ہے کہ جنت لینی ہے؟ صحابی سی نا، پریت دا ماریا سی۔ عرض کیتی آقا اکھ تے میں منگی ہے تے جنت تسی اپنی مرضی نہ دین دے ہو، تے تو اڈے کارج کیڑی کمی اکھ بھی دے دیو تے جنت بھی دے۔ یا رسول اللہ، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا اکھ میں منگی ہے تے جنت تساں اپنی مرضی نال دیتی ہے۔ یعنی حضور دی عطا دا رنگ دیکھو، آپ نے ارشاد فرمایا صحابہ